اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الانسان تالیوں با برکت مہینہ صلوات، ایسی عبادت ہے جو بندے دے رزق وچ برکت ہوندی ہے۔ آل محمد دی ذات تے بلند آواز لا صلوات پڑھو، بابا سبحان اللہ سبحان اللہ او آیا سخلی بحق دم الحسین علیہ السلام جی صلوات، سارے سارے صلوات پڑھو آل محمد اللہ۔ نعرہ تکبیر، احسان میرے مالک دا جو سانو انسان بنائے، بندہ جس دا کھاوے اس دا گاوے، شکریہ دا چکرو نہ اوچا چاہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سب بولو کل ایمان نعرہ ہے صلوات، عبادت سارے بلند آواز نال پڑھو والے محمد دا۔ اللهم صلی علی محمد مال محمد، دعا ہے مظلوم کربلا دے ذکر دا صدقہ سادات عزام دا پر خلوص اے تمام مولا قبول فرما، عزت بی بی دے صدقے اللہ انہاں ذریعہ دا سلام نصیب کرے جنہاں ذریعہ دا احترام نبی کرے دے، ہمیشہ واسطے تڑپ نال دعا منگیے بابا، حسرت نال منگدا دعائیں منگدا بیاں واسطے ہاں جو میرے مالک دا حکم ہے، بھائی بیاں واسطے منگیا کر، تینوں اپنے واسطے منگن دی لوڑ ہی نہ پوس، تو تہاڈے واسطے دعا کھڑا منگدا جنہاں مومنا دے بچے بے روزگار ہیں، اللہ ایسے سونے روزگار عطا کرے جو کہیں دے محتاج نہ ہو۔ جس بندے آمین آکھی ہے اس دی بڑی مہربانی ہے، میں ممبر تے کھڑا ہوں، علم میرے سامنے، ٹھیک ہے بابا، کوئی منے کوئی نہ منے، میں منڈی دی دھرتی تے کہیں تو منواون نہیں آیا، روح زمین تے محسن لدا تہیم اپنے عقیدے دا ثبوت پہ رہندا ہے، بخشش دی ضمانت دا نام حسین ہے، اسے حسین دے صدقے اللہ تعالی میرے مرحومین دے درجات بلند فرما، خصوصاً سادات عزام دے جتنے بھی مرحومین، امام حسین دے ذکر دے صدقے اللہ انہاں دے درجات بلند، ذکر پاک دا ثواب انہاں دے روح پر فتون پہنچے، با برکت مہینہ ہے بابا جڑے سر پہ ہلیندے ہو، ایڈی عظمت والا مہینہ ہے، اتنا بابرکت ہے اس مہینے چ، اگر کہیں روزے دار سا لے چلتا ہو دا سا پہ ہے، اللہ کے اے ثواب لکھو، بولو تو صحیح میرے نال۔ اچھا چلو، جڑے بندے کو نیندر دے آدی ہو تھوڑا کوشش کریں دے، وہ بلا چنگی شاہ میں ممبر تے کھڑا دا، میں کوئی لک کے نہیں کھڑا دا، اے دا سیدہ دا بابرکت مہینہ ہے، عظمت بلندی والا مہینہ ہے،
اس مہینے چ اگر روزے دار نو آ گئی ہے نہ نیندر تلپی ہے سم اللہ کے ای اجر ہے، اس دا سمنا ہی ثواب ہے۔ چلو ان سمجھ نہیں آئی تا ان چ سمجھاواں، اے او مہینہ ہے جس مہینے چ قرآن نازل ہوئے۔ اے بئی گل ہے بھئی، جے تک بندہ جیندا ہے اختلاف راندن، بندہ مویا تو اختلاف مک گئے۔ یہ بئی گل ہے بھائی، ذہنی اختلافات اج تک ہیں۔ کوئی آدھا جی 19 دی رات نو آئے، کوئی آدھا جی 21 دی رات نو آئے، کوئی آدھا جی 23 دی رات نو آئے، کوئی آدھا جی 25 دی رات نو نازل ہوئے، کوئی آدھا جی 27 دی رات نو نازل ہوئے۔ چھوٹے چھوٹے ہوندے سے بابا جی تم وہ بھائی جان اس لئے سکول گھٹ ہوندے آنے بزرگ میں ڈٹھا ہے کہ انگلی تے بیت لیکھا کریں دیا، جڑے سکول نن گئے نا وہ آجا لے نا ہونیوں چنگا لیکھا کر لئی دے، انہاں دے لیکھے پکے پیڈے ہوندے، وہ چھوٹے چھوٹے ہوندے آسے نا تے ہونی مجلس مک بنجے نا تے گھر بے کے انگلی تے بیت لیکھا کریں 19 21 23 25 27 1 2 3 4 5 رات بن دیا۔ میں کہ مولوی صاحب نہ تو مرنا نہ اختلاف بکنے، جد آئی آئے آیا تو پنجا دے درمیان ہے بابا الحمدللہ اللہ تواری زندگی کرے۔ لاکھ ہی مہینہ ہے دادا، لاکھ ایک دا لاکھ پہ مل دا، ٹھیک ہے؟ اے ہتھ پہ دیکھیں آخری زمانے دے بارے چنا نبیان دے سلطان، میں قصیدہ پڑھوں آخری زمانے دے بارے، محمد مصطفیٰ فرمایا ہی بجن آخری زمانہ آسی میری امت دے بندے جھوم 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 کے قرآن پڑھ سن، انج پڑھ سن بھئی سڑک تو لگن والے بندے آکھ سن انہ تو بڑا کاری کوئی نہیں، یہ تو بڑے بڑے حافظ ہیں، ٹھڈا سا بھریا چاچا حسنین دے نانے بندے قدمت ہاتھ لائے ہو سکے محمد مصطفیٰ، گل تو قرآن دی پئی ہوندی ہے تے کیوں ٹھڈا سا؟ نبی فرمائے یو تو مینوں ارمان ہے ہو سی میری امت پڑھ سی قرآن، پڑھ سی تو اتاں قرآن تلے نہ لاسی۔ بھائی مرتضیٰ میں ممبر تے کھڑا داں، میں طالب علما ممبر تے کھڑا داں، ساریاں گلاں کتاباں چ موجود نہیں ہوندیاں کہ نہ گلاں دے تعلق عقیدے نال ہوندے۔ فجر دا ٹائم آئی، امام حسین دی زری نال میں بیٹھا می، قرآن میرے سامنے آئی، میں قرآن تو پوچھ لیا، میں کہ تو لا رہے بیں، تیرے شک کوئی نہیں، نبیاں دے سلطان کیوں آکھے آئے بھائی، اتھو اتا ہیں تلے کیوں نہ لاندا؟ قرآن چواد ہے محسن رضا جڑے نبی تین یہ گل دسی ہے نا، میں اتھو اتا ہاں تے تلے نم لاندا، اسے نبی دی حدیث ہے یا القرآن ما علیون و علیون مال قرآن، یا جا چیک کر لویں اگر اتھے علی وستے تے میرے لہن دی جا ہے۔ صدقے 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 ہاں دجھے کرو حیدری، اگر اتھے علی وستے تو قرآن پہ آدھے میرے لان دی جا، اگر اتھے علی نہیں تو قرآن پہ آدھے جا میری لگ دی کچھ نہیں، وقت میں اتھا ہی رہنا ہے تلے میں لانا نہیں۔ بڑا ارمان لگتا ہے، بڑا دکھ لگتا ہے کدی کدی، ہاں ہاں صدقے صدقے۔ اچھا چلو بزرگ دی گل تو نا، اے بئی گل ہے، اے ویکھ اے بئی گل ہے بھائی، بندے نوں سمجھ ہی نہیں لگی جو علی کون۔ بابا جی اگر 30 سیکنڈ مینوں دیو نا تو میں تہاڈی دھرتی تے اج دساں جو علی کون۔ مچھلی نہیں، مچھلی اے واحد جانور ہے جہاں اللہ آواز بنایا ہی نہیں، جڑے کھادی بیٹھے سر چال آئے، واحد جانور ہے بھائی جان جہاں اللہ آواز، اس دا تعلق پھیپھڑیاں نال ہے، سا لیندی ہے
بلندی نہیں چکے آواز ہے کوئی نہ سر ہلاونا ہی تو میں ہاتھ بدی کھڑا بابرکت مہینہ ہے تو جانتے علی جانے سا لیندی آواز قبلہ کوئی نہیں چکے اللہ بنایا جو نہیں آ تینو دسا جو علی کون اس پھیپھڑے دے وچ قبلہ ارادہ ہو سکتا ہے بلارا کوئی نہیں آواز ہے جو کوئی نہ مچھی پی آئی بھائی مرتضیٰ تیر دی سسار کیتا ہے حملہ مچھی ارادہ کیتا ہے جو میں علی نو سڈا جیڑا مچھی دے ارادے نو سن لوے اسے نو علی یا سبحان اللہ اجا بولو حیدری جیڑا مچھی دے ارادے نو سمجھ جائے اس ہستی نو کابڑے بڑے بیٹھے ہو آج خیر ہے بابرکت مہینے تک کوئی کبڑیندہ ہی نہیں کوئی ناراض ہی نہیں ہوتا تو تسا سارے پدری حیران ہو کھڑے سلوات سارے اچھی آواز نال پڑھو میرا بابا قصیدہ جناب دی نظر کراں چا چلو ایک ادھی لائن پڑھ دیں وہ بعد دو دکھ تے اپنے پیارے بھرا نو ممبر دے ماں چکے زاکرین دی جڑی پچھو صف ہے نا وہ بوں لمبی ہے تے وہ تو آنے ہی حال میں ویدہ پہ ہیں چلو ایک قصیدہ میں پڑھا چاہا وا یا علی وا شروع ہوئی ہے نو بجے تو لے کے جڑا ہن تائی نہیں بولیا نہ بولن والے تو اے پوچھ سکدا ہو مینوں ایمان نال دسے چا کوڑی دنیا نو بندے واہ واہ کریں دے پین میں سچے علی نو نہ کراں جڑا بندہ نو بجے تو لے کے ہن تائی نہیں بولیا او مینوں اتنا تے دسے چا میں اس نو واہ واہ نہ کراں جڑا صدیق اکبر ہے قبلہ میں آیا تواڈی دھرتی تے تواڈے واسطے میں ڈھیر دعائیں منگی کھڑا ہن اگر تسا مینوں بابا سرات شاہ جی اجازت دے او چا تے انہیں تھوڑا جے ٹائم دے وچ میں اپنے واسطے دعا آپ مانگ لواں میرا اللہ مینوں پر دے چا میں اڑنا چاہنا وجنا چاہنا نجف دے والی کول بن کے نجف دے شاہ نوں دسا دھول رانجے تو بیانا مولا اکھی نال ویکھ کے بیانا ہوب وچ قوم ڈٹ گئی ہے یہ گل موجیاں نو کٹ گئی ہے تیری ہوب وچ قوم ڈٹ گئی ہے یہ گل موجیاں نو کٹ گئی ہے کوئی سڑتا ہے سڑے تیری خاطر کعبے والی دیوار پھٹ گئی ہے تجھے ہاں تجھے حیدری سبحان اللہ زندگی ہوئے بسم اللہ الحمدللہ اچھا جی آدن جی پھر پڑھو چا صدقے بھائی ہونی جیڑا بندہ واہ یا علی نہ آکھے الحمدللہ میرا دل دے پھر تواری گواہی چڑے وا مولا اکھی نال ویکھ کے بیانا تیری حب وچ اے قوم ڈٹ گئی ہے
اللہ بسم اللہ جی بسم اللہ الحمدللہ پتہ ہی نہیں لگن دیتا الحمدللہ جیڑا یک دم ہوئے اس نے شماری آلا دے الحمدللہ اللہ دی جی بسم چلو چاچا تھوڑی گل دی تائید میرا دل میں انج کرا بابا جی میرا دل جیڑا بندہ واہ یا علی آ کے چہرہ سونا نہیں بنا سکیا اس وڈی فضیلت نجب دے شادی اس نو کیویں سناوا ذکر ہر دم شفاف تیرا ہے مثل کعبہ غلاف تیرا ہے ذکر ہر دم شفاف تیرا ہے مثل کعبہ غلاف تیرا ہے لوگ کعبے دے بار گھوم دے ہیں اصل وچ طواف تیرا ہے انشاءاللہ دیاں علی دیاں تہاڈے تے راضی ہاں او صف ہے جتھے زخمی زخمیاں دا علاج آ منگدے ہیں ہے بابا قرآن آکھے میں تین چاہ دیواں جڑی منگن آئی ودی آ بہو زخمی جن دے واسطے منگن آئیے وہی زخمی سید سید ہونا بہت بڑا مصائب خان ہے میرا برا ہے اس دے بابا جی میری پسندیدہ شخصیت ہیں بڑے پیارے پیارے لفظ سید مصائب دے آدھائی ارمان اسے گل دیکھو نا آپ زخمی ہیں لیکن ماں ہے قرآن دی قسم ہے جیڑی زخمی ہے نا وت ان ماما نو زخمی پتر بہو پیارے ہوندے اتنا زخمی ہے حسین ہک ایک دی اکھ تلے رومال دے کے آ دیے مینوں ہک ہانج دے چا میں وجنا کربلا میرا حسین بہو زخمی ہے کوئی ہے جیڑا حسین دی ماں نو ہانج دے وچ چلو مزاج نے گل کراں چا نفسیات میں کل بیٹھا میں ایک جگہ تے میرے نال نوجوان بیٹھے موبائلوں دے وچ میسج تیار بیٹھے کریں دیاں عید دی مبارکی دے اجا عید بہو دور ہے ممبر تے کھڑا بعد دعا نم دینا دعا دینا خوشیاں نال ونج منا تیری ہے جو صحیح لیکن ایک واری مجلس وچ لگا محسن رضا تھئیم دی گل سن لے وقت فیصلہ کر رہے ہیں تیری عید دا نام سنے خوش ہوندی ہے انہاں دیاں روندیاں کیوں ہیں اے انہاں دھیاں نوں ودیاں روندیاں عید دا ڈے ہویا نا تے منگے نا پے کے تو عید مینوں قسم اے قرآن دی ڈیون والے روندے آ تے میں منت کرے ساں جتنے بیٹھے ہو اگر علی ولی اللہ پڑھ دیں تو مبارک کہیں نہ دیں انہوں رو لویے جنہوں عیداں تو عید رہ گئیں پہ کے کفا نہیں نہ دے سکے میرا دین میری دنیا میرا رانما حسین تو صحیح شام دے دوار ہو میں شام دے دوار اکھی نہ
گلی چنتری محرم نو گئی آئی دو سفر دی دیگر تائی کھڑی رہی ہے اچھا بسم اللہ اچھا سیدنا اٹھی کھڑا ہے ادھے تعارف اس گلی دا مکمل کرا سیدے اودی آواز میرے تک پہنچ گئی ہے مینو آدھے آ گلی جس گلی علی دی دھی ترائے دے ابھر میں نے سینا بہت بڑا سوال ہے ایک باری بہت میں تینوں نے سنا سامنے کوئی بندہ پانی کھڑا روندا ہوئے اٹھی کھڑا جا اودے کول ون پوچھو کیوں رونا ہے کیڑا درد ہے جڑی دکھ تکلیف ہے سانو دس کوئی آکسی میں تیرا رشتہ دار کوئی آکسی میں تیرا ہمسایا ایک رو نہیں دال رانجے کوئی بندہ پانی روے بندے پوچھ دین شام دی ہر گلی سجاد خون رونا ہے قسم چاوڑ دی چونکہ جیڑا مجمع ہے ہر بندہ علی ولی اللہ پڑھتا عزادار بیٹھے توانو مخاطب اس وجہ تو آجو توانی چیٹی ڈاڑی ہے تے بزرگ جا کے پٹی صاحب تو لے کے آج کل دے زاکران تک تو سا زاکران دی زبانی ایک دعا سن دے آجو زاکر دعا مگ دیان اللہ علی نو دھیان دے ویا اجازت دے منڈی والے تے دعا تبدیل کرا جا او میرا اللہ اے دی شرم تے حیا والی دھی اگر میرے علی نو دتی آیا ود شام نہ بنایا اور تے بچر
تعالیٰ قبول کرے، اللہ عزت اضافہ کرے. جی جی میں کرنا من دے اللہ کرنا تسی کرنا. درود پڑھو پاکاں دی پاک ذات تے. اللهم صل علی محمد وعلی